سچوایو د دې یو نگران لیکن کی محافظین فرشتی دی ندین قرآن فرمائی ما یلفظ من قول الا لدیه رقیب عتید. انسان جسوئی نو دبانی حاضر خلق تین پل یقول خیر اولی اسمت یا خیر خبری کو یا غلش داد ایمان یو نہ خدا جچا جب پ قابو کیو دی پوشی زما ایمان ٹک دے جب پ قابو کیو او چ کلے جب بے قابو نو دے دی پوشی زما ایمان برابر نہ دے دا چ ہر سوک تے کدے ممبر پر سر بانی کنزلی کہ دے گٹ ملا دے او گٹ مقرر دے کہ شیخ الحدیث اور شیخ القرآن کو کنزلی نہ کہی دا قرآن و دا حدیث ماہر چکم دے کنزلی نہ کہی خدا مقررین چکم دے خطبہ امتی جی نبی علیہ السلام فرمائے لے جدا سوکو جدا جبی باہر پرتی ہوئے دا خطبہ امتی زمان دا امت خطبہ ہو خطیبان چکم دے دروغ ڈیر ہوئی ڈیر دروغ ہوئی تو یہ تقریر کی آغشان دی قصہ حکایت نقل گئی چی خلق تو مزیدار شی خوندور شی خلق وہ جڑی وہ خاندی نسا چلو شو فیدے سے ملاو شو وقتی طور بانی وہ جڑل وہ خاندل بس خبر ختم شد کہ نبی علیہ السلام علماء امتی نے دی ویلی خطبہ امتی ویلی دی خطبہ چی خطیبان ما دا امت تکم دین آقا دا جہنم کی دا جبی بار پرتی دی دا سوک دی خطبہ دی ولی خوی دوی دیتا نگوی دا ٹھیک ویم کا غلط ویم وہ سوک دا سپینو کا اترو قسی گئی سوک دا تورو کا اترو قسی گئی سوک دا جانی جانان قسی گئی سوک چکم دے موسیٰ علیہ السلام قصابی اوچھتے ہی سوک چکم دے بل سڑے تے اوچھتے ہی بل سڑے تے اوچھت کی ہاں وہ دین خبر نہیں جس سویم زدہ کم خبر کن دا سنگ کن مدہ دیو جنوی چی آخی خبری کوا او یا غلش سکوت اختیار کا دا سکوت نہ خی خبری کول بہتر دی خود بدو خبرو نہ سکوت کول چکم دے نہ دا بہتر دی چاو سڑے خی خبری نہ شکول ہے اب بدے زمی نہ دا بدی زم چکم دے پا مجانو کم بدی زمانی ہو پا مقررین کم بدی زمانی ہو پا دے آرچا کی بدی بدی زمانی پا دے عوام کمی بدے زم دیتا ہے لیکن چی خبر نہ کہو چی کئی غلط تکی لنڈا خبر نہ دن نو کبدے زمی کنن خلیشا خلیتا واگی واچوا